يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وشفينا ورؤوفنا ورحيمنا وكريمنا وملجانا ومأوانا نورنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور صدورنا ونور قلوبنا ونور قبورنا ونور صدورنا ونور إيماننا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وأحبائه وأولياء ملته وعلماء أهل سنته ومتبعيه وحزبه أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جم کے درود و سلام دا نذرانہ پیش کریں. سب تعریف اس اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت فیل سانو نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڑھے دلان دے اندر نور ایمان قائم دائم ثابت رکھے. رمضان المبارک دا دوسرا عشرہ تقریباً نصف گزر چکے ہیں اور نصف عشرہ باقی. دوسرا عشرہ اللہ تعالیٰ دی بخشش تقسیم ہوتی ہے. اس کریم دے کرم دے دروازے کھلے، اس رحیم دیاں رحمتاں دے دروازے کھلے. جڑا بھی او دے دروازے تے آ جائے وہ اتنا کریم ہے کہ کسی نو خالی نہیں بھیجتا. قرب قیامت فتنیاں دا دور ہے اور
ہمیشہ عبرت او حاصل کردے جنہاں نو اللہ تعالیٰ نے ایمان دی دولت اور عقل دی دولت تو مالا مال فرمایا. شامتے اعمال بھی ہوئے، قیامت دی علامتاں دا ظہور بھی ہوئے. ایسے حالات کے اندر جڑا اللہ دی طرف توبہ اور رجوع نہ کرے اس تو وڈا کوئی بدبخت نہیں ہو سکتا. لیکن جدے سینے دے اندر ایمان دی شمع روشن ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی دا جذبہ موجود ہے، یقیناً اللہ دے اس بخشش والے عشرے وچوں کوئی بھی محروم رہنے دی کوشش نہیں کرے گا. جڑا آ جائے کریم انہوں مالا مال کر دے. زندگی کے اندر پھر اللہ تعالیٰ نے بخششاں والا عشرہ اور رحمتاں والا مہینہ سانو نصیب فرمایا ہے. خدا جتنا بھی شکر ادا کریے اتنا ہی کام ہے. رمضان شریف دا مہینہ اپنے دامن دے اندر بڑیاں بڑیاں تاریخی یادداشتاں لے کے آندا ہے. اس ماہ مبارک دی نسبت سیدہ نساء اہل الجنہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دے نال بھی ہے. محسنہ کائنات حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات شریف بھی اس مہینے دے اندر. جنگ بدر اس مہینے نال نسبت اور تعلق رکھ دیئے. فتح مکہ تاریخ اسلام دا بہت عظیم باب بھی رمضان المبارک دے نال تعلق رکھ دے. مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت بھی اس مہینے دے اندر. حضور محدث ابدالوی رحمت اللہ تعالیٰ علیہ دا عرس پاک آپ دی تاریخ عرس بھی اس مہینے دے اندر. حضور پیر سیال لجپال شیخ الاسلام والمسلمین خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ اور دیگر بہت سارے بزرگان دین دے عرس بھی اس مہینے دے اندر آنے. ایک ایک لمحہ اللہ تعالیٰ دی بڑی قیمتی نعمت ہے. رمضان المبارک دے ایک ایک لمحے دی برکتاں سعادتاں کرم نوازیاں اتنی عظیم نے کہ یہ مہینہ بھلایا نہیں جا سکتا. بدبختی ہوئے گا جڑا اس مہینے تو محروم رہے گا. اللہ تعالیٰ ویسے بھی نصف مہینہ گزر گیا ہے اور نصف مہینہ باقی ہے. اللہ تعالیٰ باقی مہینے دیا برکتاں بھی حاصل کرن دی توفیق عطا فرمائے. لجپال نبی علیہ السلام نے فرمایا اللہ دی بارگاہ وچ حسن دی کوئی قدر نہیں، اللہ دی بارگاہ وچ جسم دے موٹاپے دی کوئی قدر نہیں، اللہ دی بارگاہ وچ دولت کثرت جائیداد دی کوئی قدر نہیں. وہ دی بارگاہ وچ اگر قدر ہے تو دل دی گہرائی دے اندر چھپے ہوئے خلوص دی قدر. ویسے رب کائنات لجپال نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ جمیل یحب الجمال. اللہ تعالیٰ خوبصورت تے خوبصورتی نو پسند کرتا ہے. لجپال نبی علیہ السلام نے فرمایا اے مال اللہ دے نزدیک کوئی حیثیت نہیں رکھدا
سوائے اس مال دے جڑا اللہ دے رستے وچ دے دیتا جائے، خرچ کر دیتا جائے۔ اور جسم دی صحت اور موٹاپا اللہ دے نزدیک کوئی حیثیت نہیں رکھتا، لیکن اگر صحت اور جوانی اے صلاحیتاں اللہ دے دین دی سر بلندی واسطے، دین دی خدمت واسطے صرف ہون، تو پھر اللہ تعالیٰ اس صحت اور موٹاپے دی بھی قدر کرتا ہے۔ بہرحال مومن جڑا ایمان دی دولت و مالا مال ہے، وہ یقیناً او دی زندگی دا مقصد اللہ اور اس دے رسول دی رضا ہوئے۔ میری زندگی کا مقصد تیری کرم نوازی ہے، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی ہوں۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ۔ رب کائنات نے ارشاد فرمایا، پیارے حبیب علیہ السلام پیاری پیاری زبان دے نال اعلان فرما دے، میری نماز، میری قربانی، میرا حج، میرا جینا تے میرا مرنا للہ رب العالمین، اللہ دی رضا واسطے۔ میری نماز، میری قربانی، میرا حج، میری زندگی، میری موت اللہ رب العالمین واسطے۔ فَبِذَلِكَ أُمِرْتُ، اس چیز دا رب نے حکم دیتا ہے۔ پیارے حبیب علیہ السلام اعلان فرما دے، رب نے حکم بھی اس چیز دا دیتا ہے کہ میرا جینا مرنا، میری صلاحیتاں، میرا مال، میری جائیداد، میری زندگی موت، نمازاں، رکوع سجدے رب العالمین واسطے۔ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ، حبیب علیہ السلام اپنی پیاری پیاری زبان دے نال اعلان فرما دیو کہ میں اپنے اس زمانے دے اندر سب تو پہلا مسلمان ہوں۔ اگر تخلیق دے اعتبار نال دیکھا جائے تو میرے نبی علیہ السلام ساری کائنات تو پہلے بنن تو پیدائشی مسلمان بنے، آپ کا نوری وجود۔ انا اول المسلمین، جے میں بنن دے اعتبار نال پہلا تے تاں بھی میں سب تو پہلا مسلمان ہوں۔ جے دنیا وچ آن دے اعتبار نال دیکھاں تو میں بھی اپنی زندگی دے اندر پہل کرنے والا اسلام دے اندر، تاکہ میری زندگی اور اسلام دے درمیان کوئی وقفہ نہ ہو۔ اسلام دا معنی ہوتا ہے جھک جانا، سر تسلیم خم کر دینا۔ اللہ تعالیٰ نے دولت نصیب فرمائی دی قدر بھی کرن دی توفیق عطا فرمائی۔ رب کائنات نے ارشاد فرمایا، وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، فرمائے لوگوں، ایمان والیو، بدر دے میدان نو یاد کرو، 17 رمضان جنگ بدر ہوئی، اس وقت نو یاد کرو تسی سی بے سرو سامان، وَأَنْتُمْ أَذِلَّةٌ، تسی بے سرو سامان۔ تو میں بدر دے میدان دے اندر تواڈی بے سرو سامانی دی حالت دے اندر میں تواڈی مدد کیتی، تے مدد بھی ایسی کیتی جڑی کوئی مدد کسی دی نہیں کر سکتا، میں او مدد کیتی۔ مسلمان ہون بھی تعداد کے اندر تھوڑے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابو جہل حملہ آور ہو رہے ہیں، کون کون ہے جڑا اللہ دے رستے دے اندر جہاد لڑے گا، جنگ لڑے گا؟ 313 دی فہرست تیار ہوئی، 8 پہرے روزے رکھن والیاں نے بڑھ چڑھ کے اپنے نام لکھوائے، 313 دی تعداد، گھوڑے صرف 2،
6 زیراں اور 8 تلواراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مشاورت بلائی، جنگ دی حکمت عملی تیار کیتی جائے۔ واہ ابو بکر، عمر، عثمان و علی، تواڈی عظمتاں تو قربان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تسی مجلس شورا ہو۔ جس ہستی تے وحی نازل ہوئے انہاں نو کسے مشورے دی ضرورت نہیں، لیکن تعلیم امت واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مشاورت بلائی۔ مشورہ کدی جونیئر کو نہ لو، تعلیم امت واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سبق چھڑیا۔ صاحب رائے، صاحب اجتہاد، صاحب فتوہ لوگوں کو مشاورت کی جاندی۔ ابو بکر صدیق تو وڈا مجتہد کون ہو سکتا ہے؟ حضرت عمر، حضرت عثمان، حضرت علی تو وڈا مجاہد اور صاحب اجتہاد کون ہو سکتا ہے؟ لاجپال نبی علیہ السلام نے فرمایا جنگ دی حکمت عملی تیار کی جائے۔ طاقتاں دو نے، ایک بیرونی طاقت مکے تو حملہ آور ہون والا ابو جہل، دوسری طاقت مدینہ پاک کے اندر یہودیاں دی طاقت، اندرونی طاقت ایک بیرونی طاقت۔ لاجپال نبی علیہ السلام نے مشاورت فرمائی، بیرونی طاقت اندرونی طاقت نال یک وقت دو طاقت نال جنگ کرنا اس نوے اسلام واسطے، خدا دے دین واسطے مشکل ہوئے گا کہ جڑے ہے بھی بے سر و سامان، ازے تک جنگ کا تجربہ بھی حاصل نہیں کیتا، تو پھر دو طاقتوں نال مقابلہ بڑا مشکل ہوئے گا۔ طے کیتا گیا مدینہ پاک تے حملہ آور ہوئے، مدینہ پاک کے اندر رہ کے جنگ نہ کیتی جائے تو بہتر ہے۔ طے ہو گیا مدینہ پاک تو باہر نکل کے جنگ لڑی جائے۔ جنہ بدر شریف کی زیارت کی تھی، ساڑھے نال جڑا بھی قافلہ جانتا رہے اسی بدر شریف ضرور جانتے رہے ہیں، جا کے زیارت کران دے رہے ہیں۔ پہلے نمبر تے بدر دا رستہ سوچ اور سمجھ تو ہی باہر ہے، گھنے پہاڑ، رستہ ہی وچوں کوئی نہیں بن گا، لیکن میرے نبی علیہ السلام نے بدر شریف دا ارادہ فرمایا۔ مدینہ پاک تو تقریباً 1.5 گھنٹہ کار دا سفر ہے بدر شریف، تو جڑا سفر پیدل صرف 2 گھوڑے، سواریاں بھی کوئی نہیں، 8 پیرے روزے۔ عقل اس سوال کا جواب دین تو قاصر ہے، بے سر و سامان بھی ہون، 8 پیرے روزے بھی ہون، تے اتنا دور دا سفر بھی ہوئے، تو پھر جنگ جیت کے میں گئے؟ ادھا جواب عقل نہیں دے سکتی، ادھا جواب اگر دے گا تو عشقی جواب دے گا۔ اللہ اکبر جل جلالہ، یا رسول یا رسول لجپال لجپال، پیر سیال پیر سیال، یا تساں روزہ رکھیا ہے، زور دی نعرہ نہ لاؤ کہ تواڈے وچوں شہید نہ ہو جائے۔ ایتھے بہ کے نعرہ لانا، اللہ اکبر کہنا، یا رسول اللہ کہنا اوکھا ہے، یا مدینے پاک تو نکل کے بدر جا کے جنگ لڑنا اوکھا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا نبی یا نبی یا نبی یا نبی،
علی رضی اللہ جاری رہے گا، انشاءاللہ جاری رہے گا۔ گھنے پہاڑ اس رستے تو گزریے ایمان تازہ ہو جاندہ ہے۔ انہا پہاڑا نے سرکار دی زیارت کی تھی تو گزر دیا ہویا دیکھیں، جنہ اکھیاں دل بر ڈیٹھا او اکھیاں تک لیاں، انہا پہاڑاں دی زیارت کر لئی جنہ پہاڑا نے سرکار نو گزر دیا ہویا دیکھیا تے سرکار تے درود و سلام دے نظرانے بھی پہ۔ 313 مجاہد پھر سورو سامان لے کے میرے نبی علیہ السلام بدر دے میدان دے اندر پہنچے۔ ابو جال بھی بدر دے اندر پہنچ چکے آئے، میرے نبی علیہ السلام بھی جلوہ گر ہو گئے۔ لجپال نبی علیہ السلام جا کے خیمے لگائے، خیمے لگان واسطے جگہ دا انتخاب بھی ضروری سی، محل وقوع دیکھنا بھی ضروری سی۔ جس وقت دیکھا گیا لجپال نبی علیہ السلام دے پہنچن تو پہلے ابو جال اس جگہ تے قبضہ کر لیا جڑی سخت زمینے مٹی چیکنی مٹی مضبوط جگہ چٹان دی طرح دیکھ کے ابو جال نے خیمے لگا لے۔ بدر شریف دے اندر ایک حصہ ریتلا علاقہ، ابو جال والی سائیڈ سی چیکنی مٹی۔ ابو جال نے کہا کہ مسلمانہ واسطے ریت چھڑ دیو تاکہ ریت پیر پھسل دیں تے مسلمان ڈٹ کے جنگ نہیں لڑ سکن گے، پھسل دے رہن گے تے ساڑھے کوئی علاقہ ہوئے پکی زمین ہوئے ڈٹ کے جنگ لڑائیں گے۔ لیکن یہ نہیں سی پتا کہ تھے ایمان لڑے گا، مقابلہ عقل نل نہیں، مقابلہ وسائل اسباب نل نہیں، مقابلہ ایمان تے عشق نال۔ لجپال نبی علیہ السلام نے فرمایا ریتے ہی خیمے لگا لے گئے۔ شام دا ٹائم لجپال نبی علیہ السلام نے سر سجدے وچ رکھیا، لمبا سجدہ فرمایا، سجدے تو سار اٹھایا۔ میرے لجپال نبی علیہ السلام نے ید اللہ والے ہاتھ اللہ دی بارگاہ وچ بلند فرمائے، اے پروردگار جو کچھ میرے کل میسر سی میں لے کے آگیا، چند لوگ سرو سامان بھی کوئی نہیں، آلات جنگ بھی کوئی نہیں، یا اللہ اے مٹھی پر چند لوگ شکست کھا گئے، تیرے دین دی پہلی جنگ، اگر شکست کھا گئے خدا دی زمین تے خدا دا نام لین والا کوئی نہیں بچے گا۔ یا اللہ جو کچھ ہو سکتا سی میں لے کے آگیا ہوں، تو جان تیرا کم جانے تے جے بے سر و سامان لوگ مار کھا گئے، جنگ ہار گئے، پھر زمین تے تیرا نام کوئی نہیں لے گا۔ تے یا اللہ سرکار نے جس وقت یہ لفظ بولے ابو بکر صدیق نے سرکار دے ہاتھ پکڑ لے، حضور بس اگے نہیں بولنا۔ کیوں؟ ابو بکر صدیق سرکار دی صحبت وچ رہ کے مزاج شناس نبوت بھی سن تے مزاج شناس قدرت بھی سن۔ حضور اللہ دی بارگاہ وچ جلالی کلمہ ارشاد نہ فرماؤ، ہاتھ پکڑ لے حضور بس اللہ مدد کرے گا۔ میرے نبی علیہ السلام نے ہاتھ چہرے تے پھیرے، طوفان آ گیا، اندھیری شدید آ گئی، کافران دے سارے خیمے اکھڑ گئے، ایمان والیاں دا کوئی خیمہ صرف سرکار دا خیمہ سے، خیمہ ہی کوئی نہیں تو اڑنا کی۔ اللہ دی غیبی مدد، انہاں دے خیمے اڑ گئے، ساز و سامان بھی اڑ گیا انہاں۔ کیوں؟ اس واسطے کہ انہوں پتہ نہیں کہ مقابلہ کی دے نال۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔
اندھیری آئی کفار دے خیمے اٹھ گئے، لیکن او انہیری مسلمانہ دا وال بھی ڈنگا نہیں کر سکی۔ محبت والیاں دا، عشق والیاں دا، سوز والیاں دا، گداز والیاں دا، ایمان والیاں دا وال بھی ڈنگا نہیں کر سکی۔ انہاں دا سامان بھی بکھر گیا، خیمے بھی اڑ گئے۔ موسلادھار بارش دا اثر یہ ہویا کہ جس ریت تے پیر پھسل دے سن، بارش دی وجہ تو ریت پکی ہو گئی۔ ابو جال والا او ایریا پکی زمین سی، اتھے بن گئی تلکن۔ اللہ اکبر، عقل دا تے عشق دا کوئی جوڑ کوئی نہیں۔ بدر دے میدان دے اندر اور غار ثور دے اندر رب نے فرمایا کہ جدوں مکے والیاں نے تانوں کٹ دیتا، مکے وچ رہنا، مکے دے اندر اللہ دا نام بلند ہون، ابو جال نو گوارا نہیں سی، انہاں تانوں کٹ دیتا تے میں غار دے اندر کس طرح تہاڈی مدد کی تھی؟ مکڑے دا جالا، ان اوہن البیوت لبیت العنکبوت، فرمایا سب تو نرم چیز ہے مکڑے دا جالا، او دے کول میں مدد او لئی جڑی مضبوط قلعیاں دے اندر بھی مدد نہیں سی ہو سکتی۔ فرمایا میں اتھے بھی مدد کر کے دکھائی، بدر دے میدان دے اندر تسی بے سر و سامان سی، میں اتھے بھی مدد کر کے دکھائی۔ تھے ان کے پاس 2 گھوڑے، 6 زرہیں اور 8 شمشیریں، بدلنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تقدیریں۔ اللہ اکبر جل جلالہ، اللہ اکبر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا نبی، یا نبی، یا نبی صلی اللہ علیہ وسلم، یا علی رضی اللہ عنہ، یا علی، یا غوث اعظم رضی اللہ عنہ۔ ریت ہو گئی پکی تے پکی جگہ بن گئی تلکن۔ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ابو جال تدبیراں کردہ پہ تے رب دی قدرت مسکرا رہی کہ ان الامر الا للہ۔ ابو جال تو پاویں جنی مرضی پکی جگہ لب لے، جننے مرضی اسباب اور وسائل بنا لے، پر وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ توکل دی برکت دیکھو، اللہ دی ذات تے توکل کریے، اللہ دی ذات تے ایمان مضبوط ہوئے تے وہ کس طرح مدد فرماندا ہے۔ جنگ ہوئی، رب نے فرمایا کہ میں پہلے 1000 فرشتہ بھیج دیتا، وہ جبل ملائکہ آج بھی بدر دے اندر موجود ہے، جی دے اتے 1000 فرشتے اترے سن۔ ایمان والیاں دے دل دی مضبوطی واسطے رب نے فرمایا کہ میں 3000 فرشتہ اور بھیج دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں، اے لوگوں تہاڈی مدد واسطے اللہ تعالیٰ نے 1000 فرشتہ بیج لا کے، اے کرنل ہے، اے میجر ہے، اے جرنل ہے، اے لیفٹیننٹ ہے، فرشتیاں نو ڈیوٹیاں لگا کے بیج لا کے اللہ تعالیٰ نے فرشتیاں نو نازل فرما دیا۔ 3000 فرشتہ ہو رہا گیا۔ پھر سرکار نے فرمایا گھبرانا نہیں، اللہ تعالیٰ نے 5000 فرشتہ اور بھیج دیتا ہے۔ قرآن دے اندر اللہ تعالیٰ نے ذکر فرمایا، اللہ دی ذات تے توکل ہوئے، او دے کرم نوازی تے نظر ہوئے، او دیاں عطاواں تے نظر ہوئے، تے جویں بدر احد حنین دے اندر رب مدد فرمائی، آج بھی مدد نازل فرما سکتا، آج بھی ہو۔ جو ابراہیم کا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ اللہ اکبر، جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خیمہ سی، اتھے آج مسجد عریش اس جگہ دی عظمت دا اعلان کر رہی ہے۔ المختصر، جنگ ہوئی، ایمان والیاں نے اپنی ایمانی جرت دا مظاہرہ کیتا، تے ابو جال دے ساتھیاں نے اپنے کفر وچ کوئی کمی نہیں کی تھی۔ ایمان والیاں نے، عشق والیاں نے، محبت والیاں نے، گداز والیاں نے
اپنے عشق کے اندر کوئی کمی نہیں آن دیتی. جنگ شروع ہوئی، کفار نستے جاندے. کیوں نستے جاندے؟ اللہ دے دشمن سن. فرشتے جنگ لڑ رہے ہیں. 313 نے بھی کوئی کمی نہیں کی تھی. انہاں دے نال فرشتے مدد واسطے آئے. کافر اس گل تے حیران سن. مار بڑی ڈاڈی پیندی پئی ہے پر مارن والا نظر نہیں آتا. انہاں دا ضمیر بولدا پیا ہے کہ جنہاں نال اللہ دی مدد ہوئے تسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے. وڈے وڈے قریش سارے اس دور دے ٹرمپ جتنے سردار سن مکے دے سارے مارے گئے. لیکن لجپال نبی علیہ السلام نے جدو دعا فرمائی سی ایک دن پہلے، سرکار اپنے چند غلاماں نو نال لے کے میدان دے اندر نکلے. آپ نے گول دائرے لگائے، ہاذا مسرع فلان، ہاذا مسرع فلان. ایتھے ابو جہل قتل ہوئے گا، ایتھے فلانا قتل ہوئے گا، ایتھے امیہ قتل ہوئے گا، ایتھے عتبہ قتل ہوئے گا، ایتھے عتیبہ قتل ہوئے گا، ایتھے شیبہ قتل ہوئے گا. سرداراں دے نام لے کے سرکار نے فرمایا ایتھے ایتھے مارے جائیں. قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے فرمایا ما تدری نفس بأیۃ ارض تموت، کسی نو کوئی پتہ نہیں کہ کدی موت کتھے واقع ہوئے گی، لیکن جنہوں اللہ تعالیٰ علم دے دے وے او دے کولوں چھپ بھی کوئی نہیں سکتے. اللہ تعالیٰ نے اپنے نبی علیہ السلام کو علم دیتا. آپ نے جنگ دا نقشہ پہلے ہی بنا کے دس دیتا، فرمائی تھے فلانے فلانے مارے جانے. سپر پاور، جتنے سردار سن سارے مارے گئے. صحابہ کرام فرماندے رب ذوالجلال دی قسم سرکار دا لایا ہوا نقشہ ساڈے ذہن سی. جنگ تو بعد اسانوں دی لاشاں جا کے ویکھیاں، جتھے جتھے سرکار نے نشان لائے سن اوتھے اوتھے ہی انہاں دی لاشاں پئیاں سی. جنگ ختم ہوئی، سرکار نے فرمایا انہاں دی لاشاں کھوئے سٹ دیو. کھوئے سٹیاں گئیاں. لجپال نبی علیہ السلام کنویں دے کنارے تے کھڑے ہو کے فرماندے اے ابو جہل تیرے نال اللہ نے ذلت دا وعدہ فرمایا سی، ساڈے نال فتح دا وعدہ، مدد دا وعدہ فرمایا سی. جیڑا رب نے ساڈے نال وعدہ فرمایا او تے پورا ہو گیا. ہن تو بھی دس کہ تیرے نال جیڑا رب نے وعدہ کیتا سی پورا ہویا ہے کہ نہیں ہویا. حضرت عمر فاروق اعظم مومن دی بصارت، ایک ہوندی ہے بصیرت تے ایک ہوندی ہے بصارت. ظاہری اکھ نو کہندے نے بصیرت، بصارت. اے نگاہ جو کچھ دیکھ رہی ہے اس نگاہ نو کہاں گے بصارت. تے جڑی اندر ایمان دی روشنی نال، ایمان دی نظر نال بندہ ویندا ہے اونوں آندے نے بصیرت. حضرت عمر فاروق دی بصیرت دیکھ رہی ہے. کل لوگ پیدا ہون گے رولا پان گے. حضرت عمر فاروق نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسے جسمان الخطاب فرما رہے ہو جنہاں دے روح ہی موجود نہیں تے مردے تے سرکار مردیاں نو خطاب کیوں فرما رہے؟ لجپال نبی علیہ السلام نے فرمایا یا عمرو ما انت باسمع منہم. آپ نے فرمایا کہ اے عمر جویں تسی سن دے ہو ایویں اے مردے بھی سن دے. کڈی وڈی گل. یہ عقیدہ سرکار نے دیتا ہے کہ موت بندے کولوں سماعت بصارت کھوندی نہیں. یعنی مومن دی شان اولیاء دی شان تے بڑی وکھری ہے، بڑی عظمت والے نے. لیکن جے کافر ورگ ابو جہل ورگے ہون، ابو لہب ورگے ہون، عتبہ عتیبہ شیبہ ورگے کافر ہون، مرن تو بعد او سن دین تو جنہاں ساری زندگی اللہ اللہ کیتی ہوئے، دن بھی سجدیاں دے اندر راتاں بھی سجدیاں دے اندر بسر کیتیاں ہوئیاں ہون، وہ اپنے مزار اقدس دے اندر چلے جانتے وہ کیوں نہیں سن دے ہون. اگر کوئی بندہ کہے نا کہ نبی والی قبرج کوئی نہیں سن دے، انہوں پوچھا تو یہ ابو جہل مرن تو بعد سن دے کہ نہیں سن دے. اپنے ایمان مضبوط کرو. ابو جہل سن دے یا نہیں؟ میرے نبی علیہ السلام نے مسئلہ حل فرما دیا. ایسی عالمگیر فتح ہوئی کہ اسلام واسطے آئندہ دی فتوحات دے دروازے بھی اللہ تعالیٰ نے کھول دے.
پھر وہ وقت بھی آیا 10 رمضان جس مکے دے اندر اللہ دا نام لین تے پابندی سی، اللہ دا ذکر بلند نہ کرو، اللہ دا نام نہ لو. اس مکے دے اندر رب دا نام لین تے مسلماناں نو پتھر مارے جاندے سن، کولیاں دے اوتے گھسیٹیا جاندا سی، ننگی کنڈ کر کے پہاڑاں دے اوتے پتھراں دے اوتے نوکیلے پتھر بچھا کے انہاں دے اوتے گھسیٹیا جاندا سی. بھی اللہ دا نام کیوں لیندے؟ پابندی سی اللہ دا نام لین. وہی مکہ میرے نبی علیہ السلام نے 10 رمضان المبارک نو فتح فرمایا. اتنا بڑا انقلاب مکے دے اندر، مکہ فتح ہو گیا، ایک جان دا بھی نقصان نہیں ہویا، کسی نو زخم نہیں لگا، کوئی لڑائی نہیں ہوئی. ایسی حکمت عملی میرے نبی علیہ السلام دنیا دے جرنیل اعظم عشق والیاں دی فوج ہوئے تے جرنیل میرے نبی علیہ السلام ہون تے مکہ فتح ہون گئی دیر بھی کوئی نہیں لگ سکتی. دنیا دے تاریخ دان سکالر حیران نے ایڈا وڈا انقلاب مکے دے اندر آیا ہے تے کسے بندے دا خون نہیں بہایا گیا، کسے نو زخم نہیں آیا، کسے جان دا نقصان نہیں ہویا، کوئی لڑائی نہیں ہوئی، بغیر کسے نقصان دے مکہ فتح ہو گیا. اے حکمت عملی میرے نبی علیہ السلام نہیں بنائی. اسی اس اسلام دے منن والے ہیں. توکل خدا دی ذات تے، نظرہ خدا دی رحمت تے ہون، ایمان مضبوط ہون، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق اور محبت الحمدللہ سینہ روشن ہوئے تو پھر غیبی مدد بدر اس بھی اتر سکتی، احد دے اندر بھی اتر سکتی، حنین دے اندر بھی اتر سکتی، تبوک دے اندر بھی. تو جڑے صحابہ اکرام جاندے سن سرکار دے نال جہاد تے، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں صحابہ دے گھوڑیاں دے جدوں گھوڑے چلتے سن دوڑتے سن پتھراں دے اوتے گھوڑے دے قدم آندے تو اودے چوں چمک پیدا ہوندی سی. اللہ نے قرآن دے اندر اس چمک دی بھی قسم اٹھائی. یعنی صحابہ کرام سن اللہ تے توکل کرنے والے، عشق و محبت دا پیکر، اللہ دے دین دی سر بلندی واسطے جس وقت لڑن واسطے جاندے پھر انہاں دے پیراں نال جڑی چمک پیدا ہوندی ہے اللہ دی بھی قسم اٹھاندا ہے. جڑا گرد و غبار پیدا ہوندا ہے 3 سپارے دے اندر اللہ تعالیٰ نے اس گرد و غبار دی بھی قسم اٹھائی. تو جے تسی روزے رکھ کے اللہ دی رحمت وال قدم اٹھاؤ گے بخشش لین واسطے، تو جدو اللہ دی ذات تے توکل اور یقین ہوئے گا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی عشق و محبت دی شمع توڑے سینے دے اندر روشن ہوئے گی، تو اللہ تعالیٰ دی رحمت دا نزول کیوں نہیں ہوئے گا؟ اللہ تعالیٰ فرماتا ہے میرے القدم بڑھا کے تے دیکھ. رمضان شریف اپنے دامن دے اندر بڑیاں بڑیاں یاداں بڑیاں بڑیاں یادگاراں لے کے ساڑھے المتوجہ ہوئے ہیں. ساڑھے ایمان مضبوط ہونے چاہیے، عمل مضبوط ہونے چاہیے، حقوق اللہ دے اندر بھی سرخرو، حقوق العباد دے اندر بھی سرخرو. انشاءاللہ یقیناً اللہ دی رحمت دا نزول ہوئے گا. قدم قدم تے اللہ تعالیٰ برکتہ نازل فرمائے گا، مدد نازل فرمائے گا. اللہ تعالیٰ سوچ سمجھ دی توفیق عطا فرمائے. آخر دے اندر تواڈی دینی، روحانی